قبر چ رکھدے نیں نا، تے اوہدی جیہڑی ہائے آ نا، اوس ویلے اوہ کی پکار کردا اے کہ سہک سہک کے جنہاں نوں مر گیا میں، اج سدھراں وارن تے آ گئے نیں۔ لیراں پاٹیاں ویکھ کے ہسدے سن، ہائے۔ اج کفن سنوارن تے آ گئے نیں۔ پھڑی بانہاں وچ مصیبتاں دے، قبر وچ اتارن تے آ گئے نیں۔ او جنہاں پھلاں نوں سہک سردار مویا، قبر اتے کھلارن تے آ گئے نیں۔ بابا جی، حضرت سخی سلطان باہو سرکار دا اک لاڈلا مرید سی۔ ہاں جی۔ تے سرکار دا اک دن ارادہ بنیا کہ چل اپنے مرید کول چلیے۔ تے کہندا اے کہ سرکار اج میری دکان تے، سوچدا اے۔ تے جس ویلے سرکار آئے تے سرکار کہندے نیں، توں بڑیاں بڑیاں چیزاں نوں تولنا اے اپنی دکان تے، اج میرا وزن تول۔ سرکار اگے ہتھ جوڑ کے کھلو گیا، سرکار، تہاڈا وزن کون کر سکدا اے؟ تے سرکار کہندے نیں کہ میں وزن کرا کے آیا تے میں تینوں اپنا وزن دسنا۔ سرکار لکھدے نیں کہ نہ میں سیر نہ پا چھٹاکی، نہ پوری سرساہی، ہو نہ میں تولا، نہ میں ماشا، ہن گل رتیاں تے آئی، ہو رتی ہوواں تے میں رتیاں تلاں، پر میں اوہ وی پوری ناہی۔ ہو تول پورا اودوں ہوسی باہو، جدوں ہوسی فضل الٰہی ہو۔ واہ، واہ۔ جیوندا رہ۔